بھرپور تالیاں جناب طاہر خضر کی بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت آمنت باللہ صدق اللہ مولانا العظیم. دوستو، شہدائی صاحب نے ٹھیک آخیا ہے. بے شک میں اسٹیج بڑے دیر تو چھوڑ چکا ہوں. سٹیج چھوڑیا ہے لیکن وہ سنگتاں نہیں چھوڑیاں جنہ دی وجہ تو میں سٹیج پہ ہوں. چند منٹ کی حاضری لگوانی، رحمان صاحب نال محبت کی عقیدت کا اظہار کرنا ہے. راز صاحب نے چونکہ ہوچھن دی طرف توجہ دیوائی ہے پوری محفل دی. میں نعت گو شاعر ہوں. ابتدا دے اندر نعت بھی پیش کرنی ہے 2 شعر، اور نعت دے وچ میں اصلاحی جملہ جڑا انہوں نے خوبصورت انداز نال ماحول نو جس پاسے لے گئے میں اس حوالے نال اپنی حاضری لگوانی ہے. موسم فصلاں ہور ہو گئی، چورا دی توجہ چاہنا. موسم فصلاں ہور ہو گئی، رتاں بھی کچھ بور ہو گئی. موسم فصلاں ہور ہو گئی شفقت صاحب. موسم فصلاں ہور ہو گئی، رتاں بھی کچھ بور ہو گئی. مدنی ماہی آن بچاؤ، دھیاں مڑ درگور ہو گئی. موسم فصلاں ہور ہو گئی، رتاں بھی کچھ بور ہو گئی. مدنی ماہی آن بچاؤ، دھیاں مڑ درگور ہو گئی. کیوں؟ درد ضمیر دے سودے ہوندے سوچا مڑ کمزور ہو گئی. درد ضمیر دے سودے ہوندے، درد ضمیر دے سودے ہوندے سوچا مڑ کمزور ہو گئی. چونکہ نات دا دامن نہیں چھوڑنا. چن عرب دا جنہ ڈٹھا اکھی وانگ چکور ہو گئی. چن عرب دا جنہ ڈٹھا، چن عرب دا جنہ ڈٹھا اکھی وانگ چکور ہو گئی. عشق جدو کا من وچ وسیا ہے، پیڑا آپ ٹکور ہو گئی. عشق جدو کا من وچ وسیا ہے، عشق جدو کا من وچ وسیا ہے، پیڑا آپ ٹکور ہو گئی. یاداں خضر نبی دی یاد پہلا پاؤندیاں مور ہو گئی. موسم فصلاں ہور ہو گئی، رتاں بھی کچھ بور ہو گئی. میں طوالت نہیں جاواں گا. قبلہ شاہ صاحب کا حکم ہے کہ جناب زہرا پاک سلام اللہ علیہ آپ دی بارگاہ تو شعر پیش کر سکا. شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا. شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا. مقام تیرے نو کون سمجھے، فرشتے ہیں نہ تیرے کمی زہرا. مقام تیرے نو کون سمجھے، فرشتے ہیں آکے بھائی. مقام تیرے نو کون سمجھے، فرشتے ہیں تیرے کمی زہرا. شعر سنیے. رات سجدے کریں دے گزری، قدیمی رج کے نہ زہرا. رات سجدے کریں دے گزری، قدیمی رج کے نہ سمی زہرا. تیرے فاقے تے بھوک دا صدقہ میں کھانا شامی تے جمی زہرا. تیرے فاقے تے بھوک دا صدقہ، تیرے فاقے تے بھوک دا صدقہ میں کھانا شامی تے دمی زہرا. میں کھانا شامی تے دمی زہرا. قبلہ مار ریاض صاحب، میں کھانا شامی تے دمی زہرا. پردے دھیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا.
پردے دھیاں دے کجاں نال تیرے فاقے تے بھک دا صدقہ میں کھانا شامی تے دھمی دہرا پردے دھیاں دے کجاں نال جناب زینب دی اپنی دہرا. اور شیر سنو خدا تو سجدہ کرن دی خاطر رات منگدی اے لمبی زہرا. خدا تو سجدہ کرن دی خاطر رات منگدی اے لمبی زہرا. خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتراں دا کمی زہرا. خضر دی عرضی قبول کرنا خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتراں دا کمی زہرا. جنگ دی دھرتی ادب دی دھرتی ادیب نہ رہے تو کی کرے سی. جنگ دی دھرتی ادب دی دھرتی ادیب نہ رہے تو کی کرے سی. غریب پرور تو کوئی پوچھو غریب نہ رہے تو کی کرے سی. جنگ دی دھرتی ادب دی دھرتی ادیب نہ رہے تو کی کرے سی. غریب پرور تو کوئی پوچھو غریب نہ رہے تو کی کرے سی. ادیب نہ رہے تو کی کرے سی. پپیہا چپ ہے کہ اس دے بولاں کون حسن خیال دے. پپیہا چپ ہے کہ اس دے بولاں کون حسن خیال دیسی. اے پھول تے شبنم پہ رل کے روندے کہ کون ساڈی مثال دیسی. اے پھول تے شبنم پہ رل روندے کہ کون ساڈی مثال دیسی. میں ڈھیر لفظاں دی جادوگریاں تو اپنا دامن چھڑا کے دسنا. میں ڈھیر لفظاں دی جادوگریاں تو اپنا دامن چھڑا کے دسنا. میں جس دا مرثیہ لکھ کے آندا ہے میں اس دا قصہ سنا کے دسنا. ادب دی دنیا دا بادشاہ ادب دی دنیا دا بادشاہ غریبی کولوں تنگ شخص. ادب کی دنیا دا بادشاہ غریبی کولوں او تنگ شخص. وفا پرستی دا پیروکار علی دے در دا ملنگ شخص. ادب کی دنیا دا بادشاہ غریبی کولوں او تنگ شخص. وفا پرستی دا پیروکار علی دے در دا ملنگ شخص. کمال سادہ مزاج ہاسو کہ بھاویں دشمن سماج ہاسو. کمال سادہ مزاج ہاسو کہ بھاویں دشمن سماج ہاسو. ادیب سارے اے مندے پے ہیں ادب دی دنیا تے راج. میں نظم پوری نہیں پڑھا گا کیونکہ وقت تھوڑا ہے. اے شعر ضرور سنو. مڑ جنگ وچ خضر ہے سوگ دا عالم پیا خون جگر چوں سردا ہے. مڑ جنگ وچ خضر ہے سوگ دا عالم پیا خون جگر چوں سردا ہے. پہلے عابد مڑ رحمان لیو تقدیر دا کیڈا گردا ہے. پہلے عابد مڑ رحمان لیو. مڑ جنگ وچ خضر مڑ جنگ وچ خضر ہے سوگ دا عالم پیا خون جگر چوں سردا ہے. پہلے عابد مڑ رحمان لیو تقدیر دا کیڈا گردا ہے. شعر سنو. حسڑاں دی تپش سو رب دی حسڑاں دی تپش سو رب دی پیا صبر دا کیٹو کھردا ہے. حسڑاں دی تپش سو رب دی پیا صبر دا کیٹو کھردا ہے. ودے گیت بھی نوہے ودے گیت بھی نوہے پڑھتے ہیں پورے ادب دا شہر افسردہ ہے. ودے گیت بھی نوہے پڑھتے ہیں. حسڑاں دی تپش سو رب دی پیا صبر دا کیٹو کھردا ہے. ودے گیت بھی نوہے پڑھتے ہیں
پورے ادب دا شعر افسردہ ہے اور کلب فائنل تعزیت سے آپ دو شعر سے اجازت ان چتی کولوں ہزار توبہ خدا دے رازاں نو کون سمجھے او کل شین قدیر ذات بادشاہ دے رازاں نو کون سمجھے کسے نو مارے پگوڑے دے وچ کسے نو مارے جوان کر کے کسے نو ککھا توڑا کر کے کسے دی زندگی ویران کر کے کسے دنا تینج بھی ہوندا ہے کہ پوری جو ہے اجاڑ دتی کسے دے تریا تینج بھی ہوندا ہے کہ پوری جو ہے اجاڑ دستی بچھوڑے سجنا دا یاد کریے تا ہے کھڑی بھی پہاڑ دستی اے باپ جانن کہ پتر اکھیاں دے سامنے مردن تکی یقیندا ہے یا ماما جانن جنہاں دے اتھرو سوال کردن تکی یقیندا ہے یا بھائی جانن جنہاں تو بھائی او دور جامن تکی یقیندا ہے یا بہناں جانن جنہاں دے سینے او دور جامن تکی یقیندا ہے یا پتر جانن جنہاں تو بابے دا پیار سچا ہے تکی یقیندا ہے یا بیلی جانن جنہاں دے بچپن دا یار سچا ہے تکی یقیندا ہے اے زخم چن دے نے اس بشر نو جوان جینا دے ٹر گئے نے جنہاں دی قسمت تے یکدم عروج آیا تے پھر گئے نے عروج آیا تے پھر گئے نے میں جڑے بندے دا ذکر کرنا ہے او جنگ دی مٹی دا شاہ حسین میں جڑے بندے دا ذکر کرنا ہے میں جڑے بندے دا ذکر کرنا ہے میں جڑے بندے دا ذکر کرنا ہے او جنگ دی مٹی دا شاہ حسین او رانجھے جوگی دا جوگ بھی او سبسی اجڑی دا ہکو وینا او رانجھے جوگی دا جوگ بھی او سبسی اجڑی دا ہکو وینا او میرے عابد دا گیت بھی او تاج صاحب دا میت بھی او میرے عابد دا گیت بھی او میرے عابد دا گیت بھی او تاج صاحب دا میت بھی او رام منور دا لے جائی او تیری شفقت پریت بھی او رام منور دا لے جائی میں جڑے بندے دا ذکر کرنا ہے او جنگ دی مٹی دا شاہ حسین او رانجھے جوگی دا جوگ بھی تے سبسی اجڑی دا ہکو وینا او میرے عابد دا گیت بھی او تاج صاحب دا میت بھی او تاج صاحب دا میت بھی او رام منور دا لے جائی او تیری شفقت پریت بھی ادب دی دنیا دا سمندر وفا دی دھرتی دا ایک سکندر اب دنیا دا سمندر وفا دی دھرتی دا ایک سکندر غزل دی پوجا دا آپ مندر کھڑی گیا ہے جنہیں کلندر لکھاری وکھرا ادیب سچا اے میرا رحمان کی میں لکھا لکھاری وکھرا ادیب سچا اے میرا رحمان کی میں لکھا میں کیویں دستا ہے کتنا ہویا ہے جنگ دا نقصان کی میں لکھا میں کیویں دستا ہے کتنا ہویا ہے جنگ دا نقصان کی میں دستا تو ہسپتالاں بھی دھکے کھا کے تے کوئی نہ بچیوں تے موت کھا کے تو ہسپتال بھی دھکے کھا کے تے کوئی نہ بچیوں تے موت آ گئی قلب تو بھاری اے پانڈ چوا کے تو کوئی نہ بچیوں تے موت آ گئی اے موت آندی نو کون دسے کہ کوئی نکھسمی دا ویر کوئی نہیں یار کتنے نکھیرے ہیں نہیں تیری دنیا تے چیر کوئی نہیں او تینوں کس نام دی لج میں گھپا کہ توئے بپی
پیری دا پیر کوئی نہیں، ترس دا تینوں نہ آوے مطلب کہ تیرے کم دی اخیر کوئی نہیں، تو کربلا اس بھی رہ نہ سکیوں تے کر نبی دا لٹیں دی رہی ہے، حسین ہتھاں سے لال چایا تو موڑ کی جرت کریں دی رہی ہے، تو کربلا رہ نہ سکیوں، تو کربلا اس بھی رہ نہ سکیوں تے کر نبی دا لٹیں دی رہی ہے، حسین ہتھاں سے لال چایا تو موڑ کی جرت کریں دی رہی ہے، زورو وار تینوں کون روکے، زورو وار تینوں کون روکے، نبی دے بوہے تے جا کھڑی ہے، نبی دے بوہے تے جا کھڑی ہے، تے تو تیرا خدائی پچھی سر تے آئی تو قد چلی ہے، پر نبی ولی تے تو مردے کوئی نہیں، مزارہ وچ بھی یہ جیندے راندے، ایک خضر نہیں یہ ساری دنیا نو فیض اے تو جیندے راندے۔